جی بسم اللہ اپنی پاک گور 1000 روپے وصول کر سو جی انعام چوہدری تفیل صاحب چکازی حال مکی میں مرکا ایک پاک گور 1000 روپے جناب حاجی چوہدری سقی محمد مرحوم مونن حاجی چوہدری طاہر صغیر صاحب مرحوم جناب چوہدری زین العابدین چوہدری رفیع صاحب یو کے جو تھوڑے سامنے وگی جناب چوہدری داوید مسعود صاحب جان شریف ضلع گجرات لندی انہاں دی جوگ نے 10 منٹاں 199 پھیرے مارے جی پنجالی بنن کے بیر محمد حسین صاحب ٹوک منگارا انہاں تو بعد لالا محمد سلیم مرحوم آڑا انہاں دے صاحبزادے جوگ جارک چھوڑی انہاں تو بعد ملک فرحان ساجد پانچ بڑیاں آجی چودھری محمد بوٹا صاحب چتر بابا چودھری نذیر احمد مرحوم چمن ڈائم جٹا آجی چودھری نذیر احمد مرحوم ڈیرا دگلا ٹھیکدار کمل شہزاد صاحب پنڈی سیر کور ٹھیکدار فرحان صاحب کاری ایما بابا چودھری فضل علی مرحوم چتر